پتلو بیٹے، کوئی پریشان نہیں ہونا۔ بڑی پریشانی ہوئی آ۔ اگے ایہدی وچارے دی ماں وی مر گئی سی۔ جی امی جی۔ محنت کردے دی وچاری، محنت کردا سیگا۔ جی، جی امی جی۔ ماں وی مر گئی وچاری دی۔ جی، جی امی جی۔ تے ہن ایہدا آہ نقصان ہو گیا کہ جے تیری ماں مر گئی، اوہدیاں وی دعاواں آ۔ ان شاء اللہ تعالیٰ مینوں اپنے پت ورگا نظر آیا آ کہ پت، تیرے پر اللہ تعالیٰ کرم کروگا، تینوں اللہ تعالیٰ خیر کروگا، مڑ کے تیرا مال واپس آؤگا۔ ان شاء اللہ تعالیٰ توں مالو مال ہو جاؤنگا، پریشان نہیں ہونا۔ کہ توں پت آہ پڑھیا کر، اللہم انی لا راجحی یا قادر، اللہم انی لا راجحی یا قادر، اللہم انی لا راجحی یا قادر۔ پت، تینوں اللہ تعالیٰ جنا وی تیرے کولوں پڑھ ہو جاوے، پہلاں درود شریف ابراہیم پڑھیں، مڑ کے ایہہ پڑھیں شام صبح، تے ان شاء اللہ تعالیٰ، اللہ تعالیٰ آپے کرم کروگا، تیرا مال اوہی واپس آؤگا ان شاء اللہ تعالیٰ، اوہدے نال وی دگنا تیرے کول مال آ جائے۔